رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ اللہم صلی اللہ اللہ بہو مچنا روے اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم علیہ۔ میں مزید چند منٹ دی حاضری ہے حکم دے مطابق ایک پنجابی دا کلام ہے سرکار زہری صاحب دا بس میں تھوڑے کو دعا لین واسطے دو شعر میں پیش کر لگا ماں بہت خوبصورت کلام او جھولی کسے نہ کم دیئے جھولی کسے نہ کم دیئے جے خیر پیا بچ کوئی نہیں اس اکھ دے پلے ککھ بھی نہیں اس اکھ دے پلے ککھ بھی نہیں جیڑی یار دے غم وچ روئی نہیں اس اکھ دے پلے ککھ بھی نہیں جیڑی یار دے غم وچ روئی نہیں ایویں پروانے جل دے نہیں ایویں تے دیوے بل دے نہیں ایویں پروانے جل دے بل دے نہیں جو عشق نبی وچ مر جاوے جو عشق نبی وچ مر جاوے او جوندیے او موئی نہیں جیڑی عشق نبی وچ مر جاوے او جوندیے او موئی نہیں اسی نسبت لے کے بیٹھے ہیں نسبت والے لوگ ہیں سماعت فرماؤ جڑے نسبت والے نہیں انہاں دے بارے زہری صاحب کہندے نے در در تے ٹھیڈے کھاویں گا
جے پٹانا گل وچ پاویں گا در در تے ٹھیڈے کھاویں گا جے گل وچ پٹانا پاویں گا در در تے ٹھیڈے تو کھاویں گا جے گل وچ پٹان پاویں گا پھر کی ہوئے گا پھر سارا زمانہ آکھے گا پھر سارا زمانہ آکھے گا پھر سارا زمانہ آکھے گا ایدا والی وارث کوئی نہیں پھر سارا زمانہ آکھے گا اور عشق کنہ دا کام میں ایک کام میں سچیاں سچیاں دا الفت نہیں دعویٰ کچیاں دا ایک کام میں سچیاں اے سچیاں دا الفت نہیں دعویٰ کچیاں دا پانڈے نو تریڑاں عظیم مثال دے کے بڑی پیاری مثال دے کے سمجھا رہے ہیں پانڈے نو تریڑاں پہ جامن پانڈے نو تریڑاں پہ جامن جے مٹی دب کے کوئی نہیں اس اکھ دے پلے ککھ بھی نہیں جیڑی یار دے غم وچ روئی نہیں۔ آخری لمحات میں قصیدے کی طرف بڑھتے ہیں وہ ساتھ